الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اتھے جا کے پینی ہے بڑی مشکل اتھے عملہ دی سخت پر جول ہووے اتھے کم نیارو سفار شاندہ سارا عمل نامہ تکڑی تول ہووے تے ہر ایک دے سامنے آ جانا ہر ایک دے سامنے آ جانا جو منہ بولیا بول ہووے تے فرشتیاں اسنو کی پچھنا خزانہ توحید دا جس دے کول ہووے دو جگ
کے اندر جے تو سخ جانے دسا عمل میں کر تو کی لیا کر جس حال بچ ماں ہووے راضی اس حال اندر تو جی لیا کر تے ساری عمر نہ باپ دے سامنے بول بویں ماں دے سامنے لبانوں سی لیا کر تے جے تو ساری زندگی سکھ جانے پیر دو کے ماں دے پی لیا کر اللہ سبحانہ وتعالی نے قرآن پاک اندر سورۃ البقرہ دی آیت نمبر 83 اندر بنی اسرائیل کھولو لے گئے وعدے دا تذکرہ فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا بنی اسرائیل دے لوگو اللہ پاک نال وعدہ کرو کہ اللہ دے سوا کوئی الہ نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی بگڑیاں بنان والا نہیں، کوئی حاجت روائیاں کرن والا نہیں، اور کوئی عبادت دے لائق نہیں، کیونکہ بنی اسرائیلیاں دے اندر ایک بری عادت پائی جاندی سی جس وقت انہاں دا کوئی ولی یا نبی دنیا تو جاندہ ان دی قبر نو سجدہ گاہ بنا لیندے سے اللہ فرماندے نے وعدہ اس بات دا اللہ نال کرو کہ عبادت صرف اور صرف اللہ دی کرنی ہے اور اللہ کلے دی کرنی ہے یہ ہو گیا پہلا وعدہ وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا دوسرا وعدہ ہے کہ اللہ رب العزت فرماندے نے وعدہ کرو اللہ رب العزت دے نال اپنے ماں باپ دے نال احسان کر دیا رہنا ہے اپنے ماں باپ دے نال نیکیاں کر دیا رہنا ہے یعنی ہر شریعت اندر اللہ رب العزت نے عقیدہ توحید دے نال نال ماں باپ دا تذکرہ ضرور رکھیا ہے اللہ فرماندے نے یاد کرو لقمان نو میرا بندہ لقمان گزر گیا ہے جڑا اپنے بیٹے نو واز کر رہا سی بیٹا کوئی بھی اللہ دے مقابلے اندر رب نہیں ہو سکدا کوئی الہ نہیں کوئی مشکل کشا نہیں کوئی حاجت روائیاں کرن والا نہیں اے بیٹا عبادت صرف اور صرف اللہ رب العزت دی ذات دی کرنی ہے اللہ پاک نو اپنے بندے لقمان دا آواز اتنا پسند آیا ہے اللہ رب العزت نے اپنے بندے دے آواز نو روک کے سورہ لقمان دی 14 نمبر آیت اندر اللہ پاک نے خود کے آواز فرمایا ہے اللہ فرمانے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ میں اللہ ساری انسانیت نو واز کر رہا کہ اپنے ماں باپ دے نال اچھا اور اس نے سلوک کرے آجے قرآن پاک دے بے شمار مقامات تے اللہ پاک نے عقیدہ توحید دے نال ماں باپ دا تذکرہ رکھے جائے پہلا حق اللہ نے اپنا ذکر فرمایا ہے اور دوسرا حق اللہ رب العزت نے ماں باپ دا ذکر فرمایا ہے آئیے اللہ رب العزت نے سورۃ الانعام دی 151 نمبر آیت اندر تذکرہ فرمایا میں دعا کرنا اللہ جنہ ساتھیاں نے آج دی اس مجلس مو سجایا انتظام کیتے اہتمام کیتے تو آڈینا رابطے کیتے تو اسی اپنا وقت نکال کے آئے اللہ سب دا آنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے بالخصوص میرے بھائی غلام قادر صاحب اور انہاں دے دیگر احباب جماعت دعا کرنا کہ اللہ سب دے رزق اندر برکتہ عطا فرمائے
اللہ سبحانہ وتعالی اپنے پیارے قرآن اندر اعلان فرما دینے فرمایا قل تعالوا اتل ما حرم ربکم علیکم اللہ تشرکوا به شیئا وبالوالدین احسانا اللہ پاک فرما دینے میرے پیغمبر فرما دیجئے کہ اللہ پاک نے حرام کر چھڑے آئے کوئی اللہ پاک دے نال شرک کرے اللہ پاک نے شرک نو حرام کر دیتا ہے کوئی الہ نہیں کوئی مشکل کشا نہیں کوئی بگڑیاں بنان والا نہیں کوئی حاجت روائیاں کرن والا نہیں رزق دا مالک میرا اللہ زمین آسمانہ دا مالک میرا اللہ کائنات اندر جو کچھ بھی ہے ہر چیز دا مالک میرا اللہ اللہ دی قسم ہے او کلا ہے اندہ کوئی شریک نہیں اللہ تو سوا کوئی الہ نہیں کوئی ڈبیاں تارن والا نہیں کوئی تردیاں ڈوبن والا نہیں اے صرف اور صرف ذات اللہ رب العزت دیئے اس واسطے میں محبت دا پیغام دینا چاہنا واشانا رب رحمان دیا اے واشانا رب رحمان دیا جن نے ساتے اسمان کھلارے نے میں جگمگ جگمگ کر دے تارے نے میں سورج دے لشکارے نے حکیم کرنج چن نوران دیا واشانا رب رحمان دیا اللہ پاک نے سورت نام اندر ماں باپ عزت مسئلہ کیوں بیان فرمایا ہے اللہ دسنا چاندے نے علماء تشریف فرمانے انعام عربی اندر جانورانوں کیا جاندہ ہے اللہ دسنا چاندے نے ایڈا اپنے ماں باپ دا خیال نہیں کردہ ایڈا اپنے ماں باپ نہ لاچھائیاں نہیں کردہ ان دیتے جانوران در کوئی فرق نہیں اور اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرما دینے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اس سورۃ النساء دی آیت نمبر 36 اللہ فرما دینے اللہ تو سوا کسی دی عبادت جائز نہیں اور فرمایا اپنے ماں باپ دے نال اچھائیاں کر دے رہو اپنے ماں باپ دے نال نیکیاں کر دے رہو نساء عربی اندر عورتانوں کیا جاندہ ہے اللہ دسنا چاہتے نے خالی ماں باپ دی خدمت کرنا اے بندیاں دا کم نہیں اے مردان دا کم نہیں بلکہ عورتانوں میں چاہیدہ ہے وہ اپنے ماں باپ دے نال اچھائیاں کرن اپنے ماں پیاں دے نال حسن سلوک کرن میریاں بہنوں میں سن رہیاں نے میریوں بہنوں یاد رکھیا جے اس گھر اندر بھی اپنے بزرگوں دا خیال رکھنا ہے جس وقت ہجرت کر کے دوسرے گھر اندر چلا جانا ہے اوتوں دے بزرگوں دا بھی خیال رکھنا ہے یوں خیال رکھنا ہے میرے پیغمبر نے فرمایا رحمت کائنات فرما دینے جامعہ ترمذی دی 1919 نمبر روایت فرمایا لیس مننا من لم یرحم صغیرنا ولم یبکر کبیرنا میرے صحابہ میری امت جڑا انسان اپنے بزرگاں دا احترام نہیں کرتا ہوندہ محمد نہ تعلق کی کوئی نہیں میرے پیغمبر نے دسے آئے اس گھر اندر بھی اپنے ماں پیوں دا خیال رکھنا ہے جس وقت ہجرت کر کے چلا جانا ہے اوتھے بھی اپنے ماں پیوں دا خیال رکھنا ہے اوتھوں دے بزرگاں دی عزت کرنی ہے اے مسئلہ کوئی عام مسئلہ نہیں اللہ پاک نے قرآن پاک اندر کئی مقامات اپنی عبادت دے نال نال ماں باپ دی عزت دے مسئلے نو بیان فرمایا ہے ایک کان والا میرے پیغمبر کھلایا روایت صحیح البخاری اندر اتاب و مواقت الصلاة دی
دی 527 نمبر حدیث اندر آکے کہندہ محبوب ایو العمل احب الاللہ سونیا ہو کیڑا عمل ایڑا اللہ پاک کو بڑا ہی پیارا لگدا ہے ایڑا اللہ پاک کو بڑا ہی پسند ہے میرے پیغمبر نے فرمایا آقا فرماتے نے الصلاۃ علی وقتھا آن والیا نماز نو دے اصل وقت ادا کرنا اے عمل اللہ پاک کو بڑا ہی پیارا لگدا ہے اے عمل اللہ پاک کو بڑا ہی چنگا لگدا ہے انہیں آکھا سمائیون محبوب پھر کیڑا عمل ہے میرے پیغمبر نے فرمایا آقا فرماتے نے بر الوالدین اپنے ماں باپ نیکیاں کرنیاں اپنے ماں پیوں دا خیال رکھنا اپنے ماں پیوں نال اچھائیاں کرنیاں اے عمل اللہ پاک میں بڑا ہی پیارا لگدا ہے اور کہنے لگا سمائیون یا رسول اللہ محبوب پھر کیڑا عمل ہے آپ نے فرمایا الجہاد فی سبیل اللہ اللہ پاک دے رستے اندر جہاد کرنا اس حدیث تو پتہ لگ گیا جہاد فی سبیل اللہ نالوں بھی افضل اللہ پاک نے ماں پیاں دی خدمت نو بنا چھڑے آئے اللہ پاک نے دے اندر اجر بڑا رکھ چھڑے آئے اپنے ماں باپ نال اچھائیاں کریا کرو اپنے ماں باپ نال حسن سلوک کریا کرو دین اسلام تے عمل کرنے والے دی شان شیان نہیں کہ اپنے ماں باپ دا گستاخ ہوئے وہ اپنے ماں باپ دے سامنے بدتمیزیاں کرے ایک کان والا میرے پیغمبر کو لایا روایت مسند احمد اندر 26,009 نمبر روایت حوالے نال آکھے کہنے لگا محبوب میں کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ماں سونے پیغمبر اور میں 5 وقت دیاں نمازاں دی پابندی کرانگا محبوب اپنے مال اندرو زکاة ادا کردہ روانگا سونے آتے موت تک میں رمضان دے روزیاں دی پابندی کرانگا کہنے لگا محبوب انہاں تے پابندی کرن دی وجہ تمہیں نو ملے گا کہ رحمت کائنات نے فرمایا آقا فرماتے نے من مات علی ھذا کان مع النبیین والصدیقین والشہداء یوم القیامہ اور مجان والیا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک تینوں انبیاء دا ساتھ عطا کر دیں گے اللہ شہداء دیاں صفہ میں جکھڑیاں کر دیں گے میرے آقا فرما دینے انہاں دے نال نال ایک گل دا خیال رکھی مادم یعوقا والدی اور اپنے ماں باپ نال اچھائیاں کردہ رمی ویکھی کتے اپنے ماں پیوں دیاں گستاخیاں نہ کر بمی پتہ لگ جا نمازاں ہو تو کمان گیاں جس وقت سی اپنے ماں پیوں دی عزت کرانگے حجاں ہو تو کمان گیاں جس وقت سی اپنے ماں باپ دا ادب کرانگے اور دو ساڑی زکاة کمائے گی جس وقت سی اپنے ماں پیوں دی عزت کرانگے اے ساریاں باتاں تو کمانیاں نے اپنے ماں باپ دا خیال کریا کرو اپنے ماں پیوں دی عزت کریا کرو معاشرے دی اصلاح اس بات اندر ہے آج کر اندر نوجوان ماں پیوں نال بدتمیزیاں پہ کر دینے اپنے ماں باپ دی عزت کریا کر اللہ پاک نے تیرے ماں پیوں نو تیری جنت بنا چھڑے آئے رحمت کائنات فرمان دینے آقا فرمان دینے ماں جنت اللہ پاک نے باپ نو جنت دا درمیان دروازہ بنا چھڑے آئے اللہ والا ترجمہ بڑا پیارا کردائے اے ماں باپ نے جنت دو میں ماں باپ نے جنت دو میں اے پاک نبی فرما گئے خدمت کی تی جنہ خدمت کی تی جنہ جنتوں پا گئے ماں باپ نے جنت دو میں اے پاک نبی فرما گئے جوندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے اللہ تمہاں تے رحمت کر دے رو رو عرض صداواں کر لے سو رنگی کو گل سو رنگ
لگی کو گل اے طاہر مکا گئے ماں باپ نے جنت دو میں اے پاک نبی فرما گئے تین حدیثاں نبی پاک دیا میرے علم اندروں گدریاں فرمایا پہلی حدیث اندر تین قسم دے بندے جدے نے جنہ دی اللہ پاک فرضی تے نفلی عبادت وال توجہ ہی نہیں کر دے دوسری حدیث اندر آقا فرما دے نے تین قسم دے بندے جدے نے جنہ دی اللہ پاک دی رحمت نہیں اتر دی تیسری حدیث اندر فرمایا تین قسم دے بندے جدے نے نبی پاک نے فرمایا اڑے اللہ دی جنت اندر نہیں جان گئے اللہ پاک نے نہ تے جنت نو خراب کر چھڑے آئے انہ تینہ حدیث اندر پہلا بدبخت ماں باپ دا نام فرمان جائے اپنے ماں پیاں دی عزت کریا کرو اپنے ماں پیاں دا خیال کریا کر اپنے ماں باپ دی قدر کریا کر ایک آن والا میرے پیغمبر دا صحابی ہے چند دن نبی پاک دے نار آئے میرے پیغمبر نال محبت ہو گئی نبی پاک نال پیار ہو گیا پیار اس قدر ہویا میرے پیغمبر نو آکے کہن لگا صحیح مسلم دی 2549 نمبر روایت اندر محبوب ابایوں کال الحجرتی والجہاد سونیا میں بیعت کرنا چاہنا ماں خاتی بیعت کرنا چاہنا ہے محبوب ہجرت دی بیعت کرنا چاہنا میں اپنے وطن واپس نہیں جانا سونیا ساری زندگی تو آڈے نال گزارنی ہے میدانہ وچ لڑ کے جہاد کرنا ہے اور جڑا تیر کملی والے تک آئے گا اور میرے جسم دے 2 ٹکڑے کر کے محبوب تاڑے تک پہنچے گا سونیا میں تلواران دے سامنے اپنی چھاتی کر دیاں گا محبوب اپنی جان دے دیاں گا پر کملی والے تے آج نہیں آن دیاں گا میرے پیغمبر نے بیکھیا اے جوان یقیناً دے ماں پہ زندہ ہوئے تے بڑے ہونگے آقا فرما دینے آن والیا داسنا ماں باپ زندگی کے فوت ہو گئے نے رائن لگا اللہ دے پیغمبر جی امی بھی زندہ ہے میرا ابو بھی زندہ ہے نبی پاک فرما دینے اے ماں باپ زندگی جی اللہ دے پیغمبر آقا فرما دینے اے میری خدمت کر کے کی لینائی محبوب اللہ پاک کھڑو اجر لینا چاہنا ماں فرمایا میری خدمت کر کے اجر لینائی جی اللہ دے پیغمبر تو آٹے اندر مدینہ پاک اندر تو آٹے نال نمازہ پڑھنیاں نے میدانہ بچ جا کے جہاد کرنا ہے سونے پیغمبر تو آٹی خدمت کر کے جنت حقدار بن جاواں گا ہمنی والے پیغمبر نے فرمایا فرجع الہ والدی کا اے جا جا اپنے ماں پیاں دے کول چلا جا اپنے ماں باپ دی خدمت کر لے اللہ تینوں نہیں اجر عطا کرے گا جمیں تو مدینے اندر محمد دے نال مل کے جہاد پیا کرنا ہے اللہ تینوں اجر نہیں عطا کرے گا پتہ لگیا جڑا ماں باپ دی عزت کر دائے اللہ پاک انہوں اجروں میں عطا کر دائے جمیں انہیں آمینہ دے لال دی خدمت کی دیئے صحابہ دے رتبے نو کوئی پا نہیں سکدا پر ماں پیاں دی عزت بندے نو اللہ پاک دے بڑا قریب کر دیں دیئے ماں باپ دی عزت بندے نو اللہ پاک دے نزدیک کر دیں دیئے اپنے ماں پیاں دی عزت کریا کرو اپنے ماں پیاں دا خیال رکھیا کرو اپنے ماں باپ دا احساس کریا کر ماں باپ دی عزت کرے گا اللہ پاک تینوں دنیا اندر بھی عزتاں عطا کرے گا کل قیامت والے دن میں اللہ تینوں عزتاں دے تاج پہنا دے گا ڈاکٹر صاحب جی میں ماننا ماں آج تو سی ڈاکٹر بن گئے ہو پرنسپل جی میں ماننا ماں آج اللہ پاک نے تنوں عہدہ عطا کر دیتا ہے لیکن یاد رکھے آجے اللہ دا قرآن دا صدائے جڑے عزت داروں مل جڑے احسان مندوں مل وہ اپنے ماں پیاں دی عزت کر دینے جس وقت تیرا باپ آوے کرسی تو کھڑا ہو جایا کر اپنی جگہ تے اپنے باپ نو بٹھا دیا کر اپنی جگہ تے اپنی ماں نو بٹھا دیا کر اپنے قدمہ والمہ باپ نو نام بٹھایا کر عزت نہیں اس گل اندر اللہ دا قرآن اعلان کر دائے یوسف پیغمبر نو اللہ پاک نے مصر دا پرائی منسٹر بنا چھڑیا جس وقت باپ آیا ماں یوسف پیغمبر دی کتے
बिठाया अपने कदमां विच बिठाया नहीं नहीं किथे बिठाया मिस्र दियां हाल दियां कुर्सियां ते बिठाया नहीं नहीं अल्लाह पाक फरमांदे ने कुरान पाक अंदर वरफा अबवैहि अलल अर्शी यूसुफ पैगंबर ने अपने मापियां नु अपने तख्त ते बिठाया है अपने नाल बिठाया है जेड़े अच्छे लोग होवन जिदों उन्हां नु इज्जत मिल जान वो अपने मां बाप दी इज्जत करदे ने तेरा बाप आवे अपनी कुर्सी तो खड़ा हो जाया कर तेरी मां आवे अपनी चारपाई तो खड़ा हो जाया कर अल्लाह दी कसम जमीन ते तेरे मापे राजी होणगे आसमान ते रब राजी हो जाएगा अल्लाह पाक फरमाते ने कुरान पाक अंदर फरमाया सूरतुल बकरा दी आयत नंबर 215 अंदर यसअलूनका माज़ा युनफिकून कुल मा अनफक़तुम मिन खैरिन फलिल वालिदैन अल्लाह फरमाते ने महबूब ए तुहाडे यार तुहाडे कोलों सवाल करदे ने हुण असीं कमाण वाले हो गए हां हुण असीं दौलतां लिआउण वाले हो गए हां सानू दसो साडी कमाई दा सब तो पहला हकदार कौन है सानू दसो साडी कमाई दा सब तो पहला हकदार कौन है अल्लाह ने कुरान अंदर तज़किरा फरमाया मेरे पाक पैगंबर ऐलान कर दे अपने यारां अंदर तुहाडे खर्चे बाद अंदर तुहाडे बच्चियां दे खर्चे बाद अंदर तुहाडे सजनां ते यारां दे खर्चे बाद अंदर सब तो पहला तेरी कमाई दा हकदार है तेरा बुढ़ा मां बाप है तेरा बुढ़ा मां बाप है जेड़ा बंदा मां बाप दी इज्जत करदा है अल्लाह पाक तंगियां जो निकलन दे रस्ते बना छड़दा है रवायत सहीह बुखारी अंदर मेरे पाक पैगंबर ने फरमाया तीन बंदे गार अंदर फंस गए सामने पहाड़ी तो पत्थर लिया गार दे तहामे ते आ गया दरवाजा बंद होया हुण मौत दा इंतजार पे कर देने इन्हां विचों दो बंदियां ने अपने ने कमल दा वसीला पाया पत्थर इन्हां ना हटिया के दोवें बंदे बाहर आ जाण हुण तीसरे बंदे ने हथ उठा लै अपने ने कमल दा वसीला पान लगाए तांदला मंडी दे रहन वाले आ जवाना इरदा गिरद तो आन वाले हो वेखिया जेड़ा बंदा अपने मापियां दी इज्जत करदा है अल्लाह पाक तंगियां चों निकलन दे रस्ते बना देंदा है ऐन लगा अल्लाह सोनिया तुसी जानदे हो मैं बकरियां दा चरवाहा वा अल्लाह मैं बकरियां चराण वाला वा मेरे अरशों वाले अल्लाह अल्लाह मेरे घर अंदर मेरा बुढ़ा मां बाप है बकरियां दा दूध पी के असी गुजारा करने आ अल्लाह एक दिन मेरे दिल मैश दा आया मैं दूर बकरियां चरान चला गया अरशा वालिया शाम हो गई ते रात पै गई अल्लाह मैं लेट वापस घर अंदर आया वा मेरे मापे मेरा इंतजार कर दे सौ गए मैं घर अंदर आया मैं बकरियां दा दूध दोया ओनू प्याले विच पाया लैके मापियां दी चारपाई ते खड़ा हो गया वा अरशा वाले अल्लाह मेरे बच्चे मेरे कदमां में आके बह गए ने कहन लगे बाबा सानू भुख बड़ी लगी है सानू दूध पिला दियो मैं आख्या ना ना पुत्र ए दूध मैं तुहानू नहीं पिलाना ए दूध मैं अपने मापियां नू पिलाना है तुहानू नहीं पता सी मेरे मां बाप भुखे ही सौ गए ने तुसी सौण क्यों दिता अल्लाह मेरे बच्चे मेरे कदमां विच चिमड़ के रो रो के मेरे कोलों दूध मंगदे रहे अल्लाह मैं उन्हां नू दूध नहीं दिता अल्लाह मेरी ते मेरे बच्चियां दी एक कफियत रही सुबह दा सूरज निकल आया अल्लाह मेरे मापे बेदार हो गए पहले मैं दूध अपने मां बाप नू पिलाया है फिर दूध मैं अपने बच्चियां नू पिलाया है अरशा वालिया ए मां बाप दी इज्जत अल्लाह तू पसंद करना है अल्लाह मापियां दा अदब अगर तू पसंद करना है अल्लाह रिहाई अता कर दियो अल्लाह मेरी चार दीवारी अंदर मेरे मापियां तो बढ़ के किसी दी इज्जत नहीं हो सकती अल्लाह मेरी चार दीवारी अंदर मेरे मापियां दी बड़ी कदर है लिखे हदीस पाक अंदर उन्हें समझदा वसीला पाया पत्थर रेजा रेजा हो गया तिन्ने बंदे जिंदा गार विचों बाहर निकल आए ने और जेड़े तेरी ते मेरी जिंदगी विच गमां दे पहाड़ आ गए ने उस कुएं अंदर छलांग लगा बैठे हां जिथों
واپس نکلن دے رستے نہیں لب دے اسی غماں دے سمندر اندر غوطہ دن ہو گیا اپنے ماں باپ دیاں دعاواں لیا کرو اللہ پاک تنگیاں چو نکلن دے رستے بنا دے گا اللہ پاک دشمنہ کلو محفوظ فرما لے گا اپنے ماں باپ دی عزت کریا کر اپنے ماں باپ دا ادب کریا کر اور کملیا جڑیاں عزتاں سانو مل دیاں نے نہ کیا کرے تیرا کمال ہے کوئی کمال نہیں تیرا اس گل اندر اے تیرے ماں پیوں دیاں دعاواں دا کمال ہے اے تیرے ماں باپ دیاں دعاواں دا کمال ہے اے جڑے لوگ تیرے اگے پیچھے جاندے نے اللہ پاک نے جڑیاں تینوں عزتاں عطا فرمائیاں نے اللہ والا دا تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں نے پیچھے تیرے ماں پیاں دیاں لمیاں دعاواں نے اللہ دی قسم ہے بندہ پلٹ پروف گڈیاں میں بھی بہ جاوے اوہ حفاظت نہیں ہوندی جڑی گھر مسلح بچا کے بیٹھے ہوئے بڑھے باپ دی دعا بندے دی حفاظت کر دیئے اللہ میرے لال دیاں خیراں کری اللہ میرے پتر دیاں خیراں کری جڑی ماں دروازہ تک دی رہی دیئے تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں نے پیچھے تیرے ماں پیاں دیاں لمیاں دعاواں نے اے پیچھے تیرے ماں پیاں دیاں لمیاں دعاواں نے گڈیاں چ بینا اے تے ایسیاں چ سونا اے چنگا کھاندا پینا اے تے چنگائی کھڈاونا اے چنگا کھاندا پینا اے تے چنگائی کھڈاونا اے تیرے اُتے رب دیاں اے جو عطاواں نے پیچھے تیرے ماں پیاں دیاں لمیاں دعاواں نے ویری تیرے تیرے کولوں ہر ویلے ڈر دے اور ٹھاٹھ تیری ویکھ کے دے ٹھنڈے ہو کے پر دے دور دور تیرے کولوں رہندیاں بلاواں نے پیچھے تیرے ماں پیاں دیاں لمیاں دعاواں نے اپنے ماں باپ دی عزت کریا کرو اللہ پاک نے فرمایا اپنے ماں پیاں دی خدمت کرنی جے اپنے ماں پیاں دا ادب کرنا جے اپنے ماں پیاں دی عزت کرنی جے میرے پیغمبر دے کولے کان والا آیا آگے کہنے لگا محبوب میں خدمت کرنا چاہنا وا میری خدمت دا سب تو پہلا حقدار کون ہے رحمت کائنات نے فرمایا ہموں کا تیری ماں ہے آندہ محبوب پھر کون ہے آقا فرماتے ہیں پھر بھی تیری ماں ہے سونیا پھر کون ہے فرمایا پھر بھی تیری ماں ہے میرے نبی نو کہنے لگا محبوب چوتھی بار میری خدمت دا حقدار کون ہے فرمایا محبوب کا تیرا باپ تیری خدمت دا حقدار ہے محبوب اللہ پاک نے مانو درجے کیوں عطا فرمائے نے اللہ فرماتے نے قرآن پاک اندر سورۃ الاحقاف اندر میرے مالک نے فرمایا ماں ہوئے جنہیں 9 ماہ تک تینوں اپنے پیٹ اندر اٹھایا ہے پھر تکلیف نہ تینوں جنم دیتا ہے پھر 2 سال تک تینوں دودھ پھیلان دی رہی ہے تاں اللہ پاک نے مانو انہیں رتبے عطا فرمائے نے اپنی ماں دی عزت کریا کرو اپنی ماں دا ادب کریا کرو اپنی والدہ دا احترام کریا کرو ماں دے سامنے بدتمیزی نہیں کری دے ماں دے سامنے زبان نہیں کھولی دے اللہ دی قسم ہے میں اس مجمع اندر اگر بزرگانوں کھڑا کرا بابا جی تسی نہیں بیمار ہو جواب آئے گا میں نہیں بیمار ہوں یا کہے گا پتر میں نے شوگر ہو گئی ہے یا کہے گا اللہ نہ کرے پتر میں نے کینسر دی بیماری ہے یا کہے گا پتر میں بلڈ پریشر دی بیماری اندر مبتلا با پر اگر انہاں نو کلیاں کر کے پوچھیا جاوے بابا کیوں بیمار ہے اصل اندر بیماریاں ہیں نہیں اصل اندر رو کے کہن گے پتر میں اپنی اولاد تم بڑا دکھی ہو گیا ماں پتر میری اولاد میرا ادب نہیں کر دی اور جوانوں ماں پیاں دی عزت کریا کرو اپنے ماں پیاں دا ادب کریا کرو اگر تیری ماں کافر بھی ہووے مشرکہ بھی ہووے اسلام پھر
پھر بھی آندا ہے اپنی ماں دی عزت کریا کر سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا صحابی ہے ایک دن نبی پاک کو لایا ہے میرے آقا پاک نے دیکھیا ابو ہریرہ دیاں کھیاں برس پئیاں روایت صحیح مسلم اندر میرے پیغمبر فرماندے نے ابو ہریرہ یار رو کیوں رہے آئے اے لگا محبوب میں کلمہ پڑھ کے مسلمان ہویا ماں میری ماں نے کلمہ نہیں پڑھیا سونیا ہر روز تواڈے خلاف گلاں کر دیئے آج تے میری ماں نے خط کر دیتی ہے محبوب میرے کلو برداشت نہیں ہویا میں تواڈی مجلس پاک اندر آ گیا ماں میرے پیغمبر نے فرمایا اور میرے پیارے ابو ہریرہ دس نہ پھر کی کریے فرمایا سونیا میری ماں دے حق اندر دعائی کر چھڑو رحمت کائنات نے اپنے خطانوں اٹھایا ہے نبی پاک دعا کر رہے نے جناب ابو ہریرہ نے اللہ چھڑیاں نے میں کہنا وا صحابہ پوچھ دے ہونگے ابو ہریرہ دوڑ کیوں رہے ہو فرماندے ہونگے لوگو میں تاں دوڑ کے جا رہا ہوں آج ویکھاں تے صحیح پہلے رحمت کائنات دی تو آسمان تے جان دیئے یا ابو ہریرہ پہلے گھر دے دروازے تے جاندا ہے فرماندے نے میں دروازہ کھٹ کھٹ آیا اندروں آواز آئی ابو ہریرہ اتر رک جا میں دروازہ کھولنیا میں آکیا آج میری ماں دا لہجہ بڑا نرم ہے میری والدہ محترمہ نے دروازہ کھولیا امی جان نے دروازہ کھولیا میری ماں میرے سامنے آئی ہے میری ماں دے سر اندرو پانی دے قطرات پہ ڈگ دینے میں سمجھ گیا کہ میری امی غسل کر کے آئی ہے ارمان نے میری والدہ نے میرے کندھے تے خط رکھ کے پڑھیا اشہد واللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہو واشہد ان محمد عبدہ ورسولہ پتہ لگیا ماں کافر بھی ہوئے تھے ماں دے سامنے بدتمیزی نہیں کری دے تیرا باپ وقر دا مشرک تے کافر بھی ہوئے اپنے باپ دی عزت کریا کر اپنے باپ دے سامنے بدتمیزی نہیں کری دے اللہ پاک فرماندے نے قرآن پاک اندر وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا اور مایا لوگو اس وقت نو یاد کرو جس وقت ساڈا پیغمبر ابراہیم اپنے باپ نواد پیا کردہ سی یا ابتی لما تعبدو ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا ابتی اندہ معنی بنتا ہے اے میرے پیارے والد محترم اے میرے پیارے ابو جی اے میرے والد محترم اللہ دی قسمیں ادب دیاں سارے تقاضے اس جملے اندر بند ہو گئے نے سارا ادب اس جملے اندر اللہ پاک نے رکھ دیتا ہے یا ابتی لما تعبدو ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا بابا انہاں دی کیوں عبادت کر دے ہو جڑے ویکھ نہیں سکدے جڑے سن نہیں سکدے ابو جڑے نفع نقصان دے مالک نہیں ہو سکدے یا ابتی لا تعبد الشیطان بابا اصل اندر تسی شیطان دی عبادت کر رہے ہو یا ابتی باپ کون ہے جنہیں اپنے گھر اندر بت بنان دا کارخانہ لگا جائے باپ نوکھڑ مزاج اور تاغلے منڈی دیا نوجوانا اے لگا اراغی بنانتانا دکھاتی یا ابراہیم میرے گھر اندر میرے محبوبہ دا گستاخ کتوں پیدا ہو گیا میرے گھر اندر میرے محبوبہ دیا گستاخیاں کرنے والا کنے آ گیا لا ارجو منہ کا ابراہیم باز آجا نیتے میں تینوں رجم کر دیاں گا ابراہیم میں تینوں پتھر مار مار کے خلاق کر دیاں گا ابراہیم نکل جا میرے کار اندرو نظر نہ آوی مینو اے باپ دا انہا عدب کی تے رب دے نبی نے اے نہیں آکھیا میں اللہ دا پیغمبر آن تو سی بت بنان والے ہو انہیں کیوں نہیں ابو جی میں چلا جا
جانما سلام علیکا بابا میں جتھے بھی جاواں گا تھوڑے واسطے دعا میں کردا رہواں گا پتہ لگیا تیرا باپ وقت دا کافر تے مشرک بھی ہوئے پھر بھی باپ دے سامنے بدتمیزی نہیں کرنی میں دلائل رکھنا میں اس جملے تے میں اللہ دی رحمت نال 2 گھنٹے بھی گفتگو کر سکنا میں اس جملے تے ماں باپ کافر بھی ہوں ماں باپ دے سامنے بدتمیزی نہیں کرنی اللہ پاک نے ابراہیم دی اے ماں پیاں دی عزت کرنی انہی پسند آئی ہے اور میں ابراہیم ہی مانگنا ہے ربی حبلی من الصادقین اللہ میں نے ایک پتر مانگنا وا اللہ میں بڑھا وا میں نو کلیاں نہ چھڑ دے می اللہ میں نو اولادی عطا کر دے فرمایا جا جا ساڈا خلیل پیار انی پسند آئی ہے میرے پیارے ابراہیم اسی تیری ادانو انہا پسند کیتا ہے ابراہیم تو باپ دی عزت کر کے بخائیے جا جا اسی تینو پتر انج دانگا تا کر دیتا ہے گردن تے چھری بھی رکھیں گا اسی تک نہیں کرے گا ابراہیم پیغمبر نے اسماعیل نو بادو تو پکڑیا ہے فرمایا آنا میرا بیٹا ہی جیوار دے محترم اسماعیل پتر میں نو خواب آئیے میں خواب اندر تینو ذبح کر رہا ماں اسماعیل کہنے لگے نے یا بنیا ابراہیم پیغمبر پیادے نے یا بنیا انی ارا فی المنامی انی اذباہ کا فنظر ماذا ترا قال یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین پتر میں تینو ذبح کر رہا ہوں پتر میں تیری گردن تے چھری چلا رہا ہوں پتر میں تیری گردن تیرے جسم تو لگ کر دینی ہے فرمایا ابو جی اے میرے پیارے بات محترم جس بات اللہ پاک میں حکم دیتا ہے کر گزرو تسی اسماعیل و صبر والا پاؤ گے ابراہیم پیغمبر نے چھری رکھ دیتی اپنے لال دی گردن تے آسمان دے فرشتے بھی گھران ہو گئے عرشاں والے پتر نہ فرمانو بیتے گل سمجھ اندر آ دیئے اللہ پتر بھی فرما بردار ہے فرمایا چپ کرو میرے فرشتے ہو میں اپنے خلیل و ماں پیان دے ادب دی دسنا جانا ماں تو ماں باپ دی عزت کی تیئے اپنے باپ دے احترام کردہ رہے ہیں اسی پتر دنوں کنہ فرما بردار عطا کیتا ہے چھری چلا رہے نے چل نہیں رہی فرماتے نے چل چھریے چل دی کیوں نہیں ہو میں جلدی اپنے ننے اسماعیل دی گردن تے چلاما رب دے پیاریاں بچو جاما آسمان تو آباد آئی قد صدق تر رؤیا اِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ شان صحابہ حضرت مولانا قاری بنیامین عابد صاحب حضرت مولانا محمد یونس شہزاد سلفی صاحب اللہ پاک فرماند نے ابراہیم پہ آریا اسی تنو پتر انجدہ غطا کر چھڑے آئے ہن گردن تے چھری بھی چلائیں گا اور سی تک نہیں کرے گا ایک اللہ کی دوں بنیاں جس وقت ابراہیم پیغمبر نے اپنے ماں پیاں دی عزت کر کے بخائیے اپنے ماں باپ دا ادب کریا کرو اپنے ماں باپ دی عزت کریا کرو اپنے ماں باپ دا احترام کریا کرو تے ماں دی عزت کرنے والا اللہ پاک اس بندے نو بڑے رتبے عطا کردہ ہے اللہ پاک انہوں بڑے مقام عطا کردہ ہے میرے پیغمبر نے فرمایا صحابہ اللہ پاک نے میں جنت دیاں سیرہ کروائیاں نے میں نے انج لگیا جی میں میرے سامنے کوئی قرآن پہ پڑھتا ہے صحابہ میں نے تلاوت دی آواز سنائی دیتی ہے میرے پیغمبر نے فرمایا میں جبریل امین کھوڑا پوچھے آئے جبریل جنت اندر قرآن کون پہ پڑھتا ہے
جناب جبریل امین نے فرمایا سونے پیغمبر جی جنت اندر قرآن کوئی نہیں پڑھدا پیا سونے نبی مدینے دیاں گلیاں میں حارثہ بن نعمان قرآن پڑھدا ہے ان دی آواز اللہ جنت اندر سنائی دیندے نے رحمت کائنات نے صحابہ کو پوچھیا فرمایا صحابہ حارثہ بن نعمان دا کوئی عملیات جی جی اللہ دے پیغمبر محبوب او ماں دا بڑا خدمت گزار ہے ماں دی خدمت کرن والے نو اللہ پاک نے نہ مقام عطا کیتا ہے او قرآن پڑھے مدینے دیاں گلیاں وچ اللہ آواز جنت اندر سنائی دے چھڑ دینے اپنے ماں پیاں دی عزت کریا کرو اپنے ماں پیاں دا ادب کریا کرو اپنے ماں باپ دا احترام کریا کرو ماں دی عزت کریا کر ماں نو گالا نہ کڑیا کر ماں دے سامنے بدتمیزی نہ کریا کر ماں پیاں نو تے پتران دے چاہی بڑے ہویا کر دینے عبداللہ ابن عمر بیت اللہ دا طواف پہ کر دینے لوگ آ رہے نے مسئلے پوچھ کے جا رہے نے اس وقت طواف تو فارغ ہوئے نا لوگ نزدیک آ گئے نے مسئلے پوچھ کے جا رہے نے وہ ایک بندہ آیا جنہیں آپ نے کندے تے گٹھڑی رکھی ہے ان دے اندر سامان ہے کہنے لگا لوگو ایتھے لوگ کیوں جمع ہو گئے نے کسے نے دسیا یہ مدینے تو چل کے آیا مقدس ہے عبداللہ ابن عمر دا نام ہے لوگ مسئلے پہ پوچھ دینے کہنے لگا عبداللہ ابن عمر جی ایک مسئلہ میں مسافر نو بھی دس دیو فرمایا پوچھن والیا عبداللہ ابن عمر میں 6 ماہ دا سفر یمن تو کر کے مکے اندر آیا ماں اے چڑی میرے کندے تے گٹھڑی پہ بیندے ہو اس گٹھڑی اندر سامان نہیں اندے اندر میری بڑی ماں ہے عبداللہ ابن عمر جی 6 ماہ دا سفر میں واپس کر کے یمن اندر جانا ہے میں اپنی ماں دا اونٹ بنیا ماں 80 غریب لوگ سواری کوئی نہیں ساڑے گوڑ عبداللہ ابن عمر جی میں نو دسو نا میں اپنی ماں دا حق ادا کر چھڑے آئے عبداللہ ابن عمر دیاں کیاں جو آنسو آ گئے کہنے لگے آن والے آ کنج دیاں گلاں پہ کرنا ہے حج تک تو کٹے ہوئے ناخن دے برابر بھی اپنی ماں دا حق ادا نہیں کیتا یار کنج دے معاشی اندر زندگی گزار رہے ہیں اسی کنج دے معاشی اندر جی رہے ہیں اتھے ماپیاں دی عزت دی کوئی نہیں کردا اللہ نے تیرے ماں باپ نو تیری جنت بنایا ہے اپنی جنت دیاں قدرہ کر لائے اپنی جنت دی عزت کریا کر ایک مسئلہ میری سمجھ اندر آیا ہے ایڈا دسنا میں ضروری سمجھنا ماں کم لیا ماپیاں دی عزت کریا کر اے باپ ہوئے جڑا اپنی اولاد دے حق اندر ہاتھ اٹھا دے وے رحمت کائنات نے فرمایا اللہ ان دے چکے خطانوں کدے بھی خالی نہیں موڑ دے تے ماں ہوئے ماں دی خدمت کر کے بندہ اللہ پاک دینا قریب ہو جاندہ ہے جی میں کہہ دے وے رب اومیں کر چھڑ دائے بندہ خود دائے میرے پیغمبر نے فرمایا عمر پیاریا ہو سکتا ہے تیرے دور حکومت اندر یمن تو آوے اویس نامی نوجوان عمر اویس آنا چاندہ ہے پر آ نہیں سکتا اندھی ایک بڑی ماں ہے اپنی ماں باپ دی اپنی ماں دی خدمت پیا کردہ ہے عمر اویس ساڑھا صحابی بننا چاندہ ہے عمر اویس ساڑھے کلانا چاندہ ہے پر ماں نو چھڑ کے نہیں آ سکتا عمر اویس تیرے دور اندر آوے تے اویس کرو میری امت واسطے دعا کروا دے میں صحیح مسلم اندر 2542 نمبر روایت اندر امیر المومنین سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دورہ خلافت آیا ہر سال امیر المومنین پوچھ دے اور یمن تو آن والے مسافروں تو سونا توڑے اندر یا ویس نامی نوجوان ہے جواب آدھا نہیں امیر المومنین ایک دفعہ امیر المومنین نے فرمایا یمنیوں توڑے بچوں کوئی ویس نامی نوجوان ہے وے مجمع دے پچھو ایک نوجوان کھڑا ہویا اندہ لباد پسیدہ ہے اور اونٹ چران والا ہے جی امیر المومنین میرا نام ویس ہے اور میں ویس تیرے باپ دا نام عمر ہے جی امیر المومنین میرے والد محترم دا نام عمر ہے ویس کرن قبیلے نہ تعلق رکھنا ہے جی امیر المومنین ویس تیرے جسم تے بیماری سی اللہ پاک نے تیروں شفا عطا کر دیتی ہے ایک درم یا دینار دا نشان باقی ہے جی امیر المومنین اللہ پاک نے منوں شفا عطا کر دیتی ہے ایک درم دا نشان باقی ہے فرمایا ویس ماں
زندائی تے اویس دیاں کھاں ڈل پئیاں نہیں امیر المومنین امی تے دنیا تو چلی گئی ہے امیر المومنین ماں دی خدمت اندر نہ مگن ہویا رہا ماں کہ نبی پاک دا زمان نہیں گزر گیا ہے امیر المومنین نے فرمایا اویس رختانو چک لے نبی پاک دی امت واسطے دعا کر دے روکیا دینے امیر المومنین تو سی نبی پاک متقیا ہے زمین تے مشورہ دیندے سو آسمان تے اللہ پاک قرآن اتار دیندے سی امیر المومنین میں تو آڈے مقام نو کمیں پاسا گناوا فرمایا اویس جس نبی دا نام لے رہے ہیں اس کملی والے پیغمبر نے فرمایا ہے عمر اویس ماں دی خدمت کر کے اللہ پاک دینا قریب ہو گیا ہے اویس جویں کبے اللہ میں کر چھڑ دینے اویس نو کہیں میری امت واسطے دعائی کر دے وے اپنی ماں باپ دی عزت کریا کر اللہ پاک تینوں بڑے رتبے